میرے محبوب نے فرمایا سی بخاری دی حدیث ہے، آپ نے فرمایا انا وکافل الیتیم فی الجنہ۔ اللہ اکبر۔ میرے نبی نے فرمایا میں تے یتیم دی کفالت کرنے والا، یتیم دی پرورش کرنے والا، یتیم نال پیار کرنے والا، یتیم نال چنگا سلوک کرنے والا، یتیم نو روٹیاں کھوان والا، کھان والا نہیں یتیم دا مال، یتیم نو کھوان والا، یتیم دی نگرانی کرنے والا، یتیم دی پرورش کرنے والا، میں تے یتیم دی کفالت کرنے والا۔ اللہ دے پیارے نبی نے فرمایا انا وکافل الیتیم فی الجنہ اہکذا۔ میرے محبوب نے نا دو انگلاں دا اشارہ فرمایا۔ آپ نے فرمایا جی میں دو انگلاں آپس دے اندر قریب قریب نے، کیونکہ نبیاں دا تے درجہ ہی بہت زیادہ ہوئے گا جنت اندر۔ ایتھے بھی بات سمجھ لینا، میرے نبی دا تے سارے نبیاں نالوں جنت اندر اعلیٰ مقام ہوئے گا، اعلیٰ میرے نبی جناب منزلہ تے فائز ہون گے، اعلیٰ منصب تے میرے محبوب فائز ہون گے۔ لیکن آپ نے فرمایا یتیم نال جڑا پیار کرن والا ہوئے گا وہ بھی میرے قریب ہوئے گا، میرے درجے نو نہیں پہنچے گا، میرے قریب ہوئے گا۔ ہاں نبی دا درجہ بہت بلند درجہ ہے، بہت بلند مرتبہ ہوئے گا۔ میرے محبوب دی اللہ نے دنیا اندر بھی اچھی شان بنائی ہے، آخرت اندر بھی پیارے محبوب دی اچھی شان ہے۔ اللہ اکبر۔ جی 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 آپ نے فرمایا آہا قضا، میرے قریب قریب ہوئے گا، یعنی میرا جنت اندر گوانڈی ہوئے گا۔ سونے یتیم نال پیار کر لے، یتیم نال محبت فرما لے، اللہ تینوں میرے نبی دا سنگ ساتھ نصیب فرما دے گا۔ دوسری روایت اندر امام نسائی نے اس حدیث نو صحیح قرار دیتا ہے نا، میرے اور تہاڈے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے نا، اللہ دے محبوب نے انہیں وصیت فرمائی ہے، نال دعا فرمائی ہے۔ آپ نے فرمایا اللہم انی احرج حق الضعفین الیتیم والمرأة۔ آپ نے فرمایا لوگو میں تو ایک ایہو جئی بات کیوں نہ دستا چلا جاواں۔ میرے نبی نے فرمایا اللہ کولوں دعا منگیا کرو، اللہ کولوں اس چیز دی پناہ منگیا کرو کہ اللہ دو ضعیفاں، میرے نبی نے فرمایا میں تو دو ضعیفاں دے حق تو ڈراواں، دو ضعیفاں لوگاں دے حق کولوں ڈران واسطے تو ایک بات بتلاواں۔ صحابہ عرض کردے نے یا رسول اللہ حکم ارشاد فرماؤ۔ میرے نبی نے فرمایا ایک تے جناب یتیم دا خیال کرنا ہے، یعنی او دے مال نو ضائع نہیں کرنا، او دے نال مہربانی کرنی ہے، شفقت کرنی ہے، پیار کرنا ہے، محبت کرنی ہے، او دے مال نو مت کھایا جے۔ دوسرا عورت دے متعلق میرے نبی علیہ السلام نے فرمایا عورتاں نال اچھا سلوک کریا جے نا، عورت تے الزام، نیک عورت ہوئے صالح عورت ہوئے او دے تے الزام تراشیاں نہیں کرنیاں، او دے خلاف طرح طرح دیاں باتاں نہیں بنانیاں نے۔ انہاں دوواں چیزاں اندر صحابیو میں تانوں اللہ دا واسطہ دے کر کے کہنا ڈر جاؤ۔ یہ دونوں معاملے بڑے حساس نے۔ اگر جناب یتیم دا مال تواڈے ذمے آ جاوے تے انہوں کھانا نہیں ہے بلکہ انہوں سنبھال کر کے رکھ دینا ہے۔ قرآن پاک نے سورۃ کہف دے اندر فرمایا ہے نا اللہ اکبر کہ جدو جناب یتیم بچہ جوان ہو جاوے، بلوغت نو پہنچ جاوے، نکاح دے جناب عمر نو پہنچ جاوے، پھر او دا مال او دے حوالے کر دینا ہے۔ اور اسی طرح اگر او کھا لو گے تے تاوی جناب جہنم دا بالن بنو گے۔ اگر صالحہ نیک خاتون تے الزام تراشی کر دیتی تے پھر بھی جہنم دا بالن بن جاؤ۔